السلام علیکم دوستو، اج میرے نال موجود پیارے بھائی are be Gujjar صاحب، پنجابی دنیا دے بے تاج بادشاہ۔ اللہ پاک انہاں دی زندگی دراز کرے۔ اور انہاں دی اک کہانی بڑی دلچسپ اور بڑی کمال دی۔ گلاں سن کے انصاف تساں کرنا ہے۔ اور ساڈے پیارے بھائی، بھائی عدنان ذوق صاحب، رئیس آف کراڑی والا، ضلع منڈی بہاؤالدین، ساڈی خدمت وچ مصروف ہن، لیکن ویڈیو وچ انہاں ضرور لیا ہویا ہے۔ تسی ایہہ ویڈیو اینڈ تکڑ ویکھنی ہے اور لفظاں دی تساں ونڈ کرنی ہے ضرور۔ بھائی are be Gujjar صاحب، ذرا اوہ چیز جیہڑی مینوں سنائی ہے نا، تے ساڈے لگدیاں ساریاں نوں سناونی پونی۔ جی، بسم اللہ۔ فخر بھائی، بھائی عدنان صاحب، اک میرے تہاڈے معاشرے دی بچی یتیم ہو گئی، پیو فوت ہو گیا۔ پیو دے فوت ہون توں بعد کجھ دن کسے سکول وچ پڑھایا، پڑھا کے گھر واپس آئی، ماں نوں آ کے باہر دے دکھ دسدی، کہندی، ماں، ماں، میں صبح سکولے جانی آں، لوکاں دے بال پڑھانی آں۔ ہائے، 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 ہائے۔ ماں، میں صبح سکولے جانی آں، لوکاں دے بال پڑھانی آں، جد دے بابا چھڈ گئے نیں، میں اپنا کر کے کھانی آں۔ پتہ نہیں ماں، میں صبح سکولے جانا نہیں۔ ہائے ہائے۔ میں صبح سکولے جانا نہیں، اک پیر وی باہر ودھانا نہیں۔ ماں آہندی، کیوں؟ آہندی، مائے لوکی ویکھ کے مینوں ہسدے نیں، اتوں طنزاً بازاں کسدے نیں۔ اوئے ہوئے۔ کیہڑیاں بازاں؟ آہندے نیں، ایہدے اگے پچھے وی کوئی نہیں، ایہدی ماں وی اینے جوگی نہیں۔ جدوں آہندے نیں بچی چس دی اے، ہنجواں دی لہر اک رس دی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ جدوں آہندے نیں بچی چس دی اے، ہنجواں دی لہر اک رس دی اے، تان نال کوئی ایتھے تانا نہیں، ماں میں سکولے جانا نہیں۔ آہندی، کئی مونڈھا مار کے لنگھدے نیں، کئی مونڈھا مار کے لنگھدے نیں، کئی ویکھ کے مینوں کھنگدے نیں، کئی تکدے نیں، کئی ہسدے نیں، پر غیرت مند پئے سنگدے نیں۔ پر ماں، بابا دے ہوندیاں انج نہیں سی۔ پیو زندہ ہونا۔ بابا دے ہوندیاں انج نہیں سی، کوئی لگدا ساتھوں رینج نہیں سی، کوئی نہیں سی تد میرا راہ ڈکدا، اکھ چا کے وی نہیں سی کوئی تکدا۔ پر آہندی، اج میری زندگی بن عذاب گئی ہے، بن دھول آلود کتاب گئی ہے، ہو ہلکت ڈھیر خراب گئی ہے، مائے دے ہمت میری جواب گئی ہے۔ ہتھ چکدی نا عدنان بھائی، رب دی بارگاہ چ ہتھ چک کے آہندی ہے، انہاں نوں وی رب دھیاں دیوے۔ ایہہ جیہڑے بازاں کسدے نیں، انہاں نوں وی رب دھیاں دیوے، نالے مفلس میرے جیہیاں دیوے۔ ماں، ماں، باہر زمانہ ڈھیر خراب اے، دھی بھین والا رشتہ ای مر گیا۔ اوسے کم پایا جیندا سر گیا، نہ عورت تکدے نہ بچی اے، ہر کیہہ نوں پئی ہوئی پچی اے۔ اوئے ہوئے ہوئے۔ نہ عورت تکدے نہ بچی اے، ہر کیہہ نوں پئی ہوئی پچی اے۔ اور آہندی، بابا موہرے پیو دیندا ہا تے بابا موہرے پل بدھے ہن، مینوں دھی دھی کہہ کے سددے۔ بابا موہرے پل بدھے ہن، مینوں دھی دھی کہہ کے سددے ہن۔ پر آہندی، اج جدوں ویکھدی آں، اج ہوندا سہی کہ ایہہ نظر انہاں دی اوہ نہیں رہی۔ تے رو رو کے دعا میں اک منگاں، رو رو کے دعا میں اک منگاں، سوہنے رب دے رنگ وچ میں رنگاں، اکو منگنی آں ربا جے دے دے، مینوں میرے بابا دے دے، کیوں دے دے؟ فخر بھائی، باپ دھیاں دی عزت دا رکھوالا، ہووے جوان بڈھا یا گورا کالا، کم ظرفاں لئی عرابی بے لوڑ ہوندا ہے۔ پیو گھر وچ لگی ہوئی بوہڑ ہوندا ہے۔ بوہڑ ہوندا ہے۔ اور آخر تے نا پورے معاشرے دے منہ وچ چپیڑ ماردی ہے۔ آہندی، ہک دن او کملیو مر ونجنا ہے، ہک دن او کملیو مر ونجنا ہے، تد قبر دا سینہ ٹھر ونجنا ہے، سدا ایتھے بیٹھیاں رہنا نہیں۔ ماں میں سکولے جانا نہیں، ہن کیہہ دا بال پڑھانا نہیں، ہن کیہہ دا بال پڑھانا نہیں۔